لیا جا کے جواب دیا حسین آخیا جنگ رو جنگ رک گئی کوئی بات نہیں جنگ رک جایا اسی پٹھیاں تے درد نہ روک لیا اگر جنگ نہیں رکے رب میرا سوال تیر کدے لگ گیا ہے اور نصیب ہو جدو تیر آندا ہے حسین تیر رک گیا آئے کرانا لیا تیر پیو ملک رہن دھمک